تے کی کرساں میں؟ اللہ تینوں زبان دیندا جا تے میرا پتر کم کو کریا، میں تاں ہن ویلے کم کر کر تے تھکیا پیا۔ پتر، تیری ماں جیندی ہوندی، او تیرا وقت ویر کریا، میں ہن کی کراں؟ میں کم کراں تے تیرا کراں۔ یا اللہ میاں، اینوں زبان دے چا۔ ابے نوں میں پٹھیاں دا کہیا ہے، گیا وی نہیں۔ ہاں جی ابا جی۔ میں پتر پٹھے کردا رہیا تے آ بھرا تے بیٹھا تے میں کوئی جھٹ بہہ گیا۔ میں کہیا بیچارہ گنگا ہے، میں گل بات کر لواں۔ میں تہانوں جیہڑا کم کہیا ہے، ڈنگر صبح دے بھکھے کھڑے نے، تسی کوئی کم نہیں کیتا۔ پتر، میں کیتا ہے کم، میں کوئی، او پٹھے کترے پین تے مال پاونے نے بس۔ تے کنے کرنا سی؟ میں کرنا سی آ کے؟ ہیں؟ میں تے کوئی لانے لگ گیا۔ اٹھو۔ ہیں؟ تہانوں نہیں پتا کم کرنا سی۔ چل بہہ جا اوتھے۔ تینوں نہیں پتا۔ کنے کرنا سی، ہیں؟ ہیں؟ اے پرے ہو توں۔ مینوں کم کرن دے۔ او پٹھے کترے پئے جے، پا لو جے تھوڑے پاؤندے نے۔ میں تہانوں صبح دا کہیا۔ ہیں؟ تسی گئے نہیں۔ ایڈا ظلم نہ کر۔ نہیں۔ سانوں ایہہ گل دی معافی دے۔ میں کم نہیں کیتا۔ ہاں۔ کم اسی کردے رہندے آں، توں ساڈے تے ظلم کیویں کردا پیا؟ ظلم کی کردا پیا؟ او گنگا بھرا، میں بڈھا بندہ۔ ہیں؟ کم کرو۔ میں بڈھا بندہ، توں ظلم کیا کردا؟ توں کی کر رہا بھائی؟ توں ویلا بالکل آ کے بیٹھا ہے۔ نہ مار میرے پتر، نہ مار۔ کوئی کم نہیں کر رہا توں۔ ہیں؟ توں کم نہیں کر رہا۔ نہ مار میرے پتر، نہ مار۔ نہیں ابا، تہانوں میں کہیا سی، تسی کم نہیں کیتا۔ کم کیتا ہے، پٹھے کترے پئے، ہور کی، ہور کی کریے اسی؟ پٹھے کترے رہسن۔ ہاں؟ سٹنا میں؟ او گنگا ہے، میں بڈھا بندہ۔ توں کی کردا رکھیا بھائی؟ ہیں؟ توں کی کردا رکھیا؟ میں تاں سارا توں کی کردا؟ ہیں؟ اوہنوں ماردا پیا تے توں سانوں ماردا۔ ایڈا ظلم کیوں کردا؟ معاف کراں، تسی جاؤ اوتھے کم کرو۔ ہیں؟ چل پچھے ہو۔ چل ابا، اوتھے کم کر۔ ہالی بیٹھا ہے ایتھے۔ میں تینوں کہیا ہے کنی واری تے پٹھے پان آن تے میرے کولوں پہلے پاتے ہوئے نا، ہیں؟ ہیں؟ تینوں سمجھ نہیں آندی؟ پتر، معاف کر دے مینوں۔ کی معاف کراں تینوں میں؟ کر۔ ہاں، میں تینوں دسنا اللہ کی کرنا ہے۔ اللہ دا رب توں ڈر، ہاں، رب توں ڈر۔ ہاں، میں کر لینا، اللہ دا خوف مینوں ہے۔ جلدی، جلدی۔ میں کی کراں؟ اینوں چک تے پٹھے لے کے آ نا، ہور صبح کتے کنے پڑنے نے۔ کھلوتا ہے، ہالی کھلوتا ہے توں۔ جلدی منٹ مار۔ چل۔ اگے کر۔ ہاں، اگے کر۔ اگے کر۔ لے جا ٹائم نال۔ جلدی، جلدی، جلدی۔ ہاں، ہالی تھے پتہ ہے۔ ہاں؟ ہاں؟ ابا، توں یکا گنگے دے نال پیا رہنا ہے۔ میں آہنا تے یکا اوہدے نال بیٹھا ہونا ہے۔ او میں بڈھا بندہ، کیوں ظلم کردا پیا؟ گنگے نوں وی میں مار دینے تے نال تینوں وی مار دینا۔ توں کم نہیں کردا ہے۔ وقت کی وقت؟ کیا حال ہے حسین ہمارے بیٹ؟ ہاں بھائی، ٹھیک ہوں۔ جویریہ بیٹا، آپ کیسی ہو؟ بھائی، میں بھی ٹھیک ہوں۔ او، میرے مہمان آ رہے ہوئے۔ ہاں۔ ہاں جی۔ ٹھیک ہے، ان کے لیے کھانا بناؤ۔ اچھا۔ بنا دیں گے، بنا دیں گے بھائی کھانا۔ اچھی طرح کھانا بناؤ، کیونکہ مہمان خاص مہمان ہے اور بار بار کال بھی کرتے ہیں۔ دیکھو، ہاں، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ میں ابھی نہ اٹھا نہیں رہا، کیونکہ ہاں، ابھی نہ اٹھانا بھائی۔ گفٹ دے رہا ہوں اس کو، سمجھ آئے؟ اچھا۔ کہ سامنے ملوں اس کو کہ وہ خوش ہو جائے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ وہ دیکھو۔ کیا ہوا بھائی؟ ہاں بھائی۔ وہ دیکھو، اپنے باپ پہ کوئی ظلم کر رہا ہے۔ ہاں، اس کو دیکھو تو ذرا صحیح خان بھائی، شرم نہیں آ رہا اس کو؟ اپنے باپ کو پیٹتا آ رہا ہے۔ او، یہ ڈنڈے کے ساتھ اور ریڑھی میں جویا ہوا اس کو۔ آج کل یہ ایسے بیٹے اللہ تعالیٰ لوگوں کو دیتے ہیں، پتہ نہیں کہ بابے نے بھی کچھ کیا ہوگا اپنے دور پہ، تو اسی وجہ سے اللہ تعالیٰ پھر نکالتا ہے۔ بھائی دیکھو، دیکھو، قیامت کی نشانی ہے، توبہ، توبہ کرو، استغفر اللہ۔ یا اللہ، ہمیں بھی معافی دے، ایسے بچے اللہ تعالیٰ کس کو بھی نہ دے۔ ہاں۔ کیونکہ اس وقت پہ ماں اپنے باپ پہ ظلم کر رہا ہے۔ صحیح بات ہے بھائی، اس کو شرم نہیں آ رہا؟ دیکھو تو اسے، جوان بیٹا اور باپ کو ریڑھی میں جویا ہوا ہے، گدھے کی طرح لے کے آ رہا ہے اس کو۔ جا کے پوچھتے ہیں۔ چلو ہم جا کر اس سے پوچھتے ہیں۔ پہلے اس کا حساب کتاب کرتے ہیں نا۔ ہاں جی۔ پھر میں مہمانوں کے پیچھے چلے جاؤں گا۔ ہاں، ٹھیک ہے؟ چلو۔ کراں گی گلاں دل والیاں، تینوں زلفاں دے نال وج کے کراں گی گلاں دل والیاں۔ باہواں دے وچ باہویں پا کے، پہلاں وج ٹٹی جاواں، بہانے وج کے کراں گے گل دل والیاں۔ زلفاں دے نال وج کے کراں گے گل دل۔ جلدی، او بابا، کیا بہانا ہے؟ او بابا، کیا بہانا ہے؟ چھڈ۔ توں کون ہے؟ ماما ایندا لگدا ہے؟ ایندا پھوپھی دا بیٹا ہے؟ ہیں؟ چل پرے ہو، پرے ہو۔ او بابا، او بابا، کیا بہانا ہے؟ میں تینوں کہیا توں پچھے ہو جا، توں ایندا پھوپھی دا بیٹا لگدا ہے۔ چل بابا، ہیں؟ او بابا، کیوں مینوں مارنا؟ تینوں مار لواں؟ توں کیوں اگے کھلوتا ہے؟ تیرا پھوپھی دا بیٹا ہے، تیرا ماما لگدا ہے، ہیں؟ چل، چلو۔ کیوں مارنا ہے؟ توں اگے کھلوتا ہلے۔ اے، یہ کیا کر رہے ہیں جی؟ یہ دیکھو۔ کام جلدی جلدی ختم کرو۔ یہ کیا کر رہے ہو؟ اپنے باپ پہ ظلم کر رہے ہو۔ کیا باپ پہ ظلم کر رہا ہوں؟ نکل جا چاچا جی، نکل جا۔ کیا ظلم کر رہا ہوں میں؟ خدا کا خوف کرو، خدا کا خوف کرو۔ اس نے آپ کو پیدا کیے ہے، اس نے آپ پہ کتنے وہ کیے، احسان کیے، اتنا سا تھا کہ آپ کو بڑا۔ یہ آپ کا باپ ہے، سمجھ آیا؟ مجھے پتا ہے۔ آپ کو پتہ ہے تو اس کو بہت وہ کیا کرو، قدر کیا کرو۔ ہاں، کوئی گل چھوڑ، میری غلطی آدھی ہے۔ تمہارا باپ ہے، اس کا قدر کرو۔ یہ کون ہے کہ آپ اس کو ایسے مار رہے ہو؟ یہ میرا باپ ہے۔ ظالم باپ کو لوگ مارتے ہیں، بعد کے تو لوگ قدمیں چومتے ہیں۔ تو باپ کو مارتا ہے۔ آپ کون ہیں ہمارے گھر کے معاملے میں آنے والے؟ خدا بھی تجھے معاف نہیں کرے گا۔ یہ جنت کی چابی ہے، میری بات سنو۔ یہ میرا ابو ہے، میں جو بھی کروں اس کے ساتھ، آپ نہیں پوچھ سکتے۔ آپ کو شرم نہیں آتی؟ کل کو آپ کی اولاد بھی آپ کے ساتھ ایسے ہی کرے گی۔ آپ کون ہو ہمارے گھر کے معاملے میں آنے والے؟ میں انسانیت کی خاطر بول رہی ہوں۔ انسانیت کی خاطر میں نہیں جانتا، آپ پتہ نہیں کہاں سے آ گئے ہو مجھے سمجھانے کے لیے۔ آپ پر بھی اللہ کا عذاب آئے گا جیسا آپ اپنے باپ کے ساتھ کر رہے ہو۔ بابا جی، تسی دسو، ایہہ تہاڈے تے کیوں ظلم تہاڈا بیٹا کر رہیا ہے؟ کی تہاڈا قصور کی ہے؟ پتر، ایہہ میں آودی کیتی چاندا پیا، میں آودے پیو نال ایویں کردا ساں۔ اچھا، تے ایس تہاڈے نال وی انج ہو رہیا؟ ہاں، تے میرے نال اوہ انج ہی کردا پیا، اوہ میرا جمیا ہویا، اوہ میرے نال نہ کرے۔ پتر، جوانی دے وچ ایویں آودے پیو نال کردا ساں۔ اچھا۔ تے اج اوہ مینوں صلہ دے رہیا ہے۔ ہاں، تے تسی اپنے پیو نال کیتا، اوہ اگوں تہاڈے نال کرن ڈیا۔ اج اوہدے تے جوانی، اوہ اج میرے تے کردا پیا۔ ہاں جی، اگوں اوہدی اولاد اوہدے نال کرے گی، فیر اوہنوں ہی پتہ لگے گا۔ انشاءاللہ کرے گی۔ بھائی، اپنی زندگی سنوار لے، پیو کولوں معافی منگ لے، جہنم دی اگ توں بچ جا۔ اللہ بخشنے والا ہے، ابھی بھی اللہ آپ کو معاف کر لے گا۔ وہ پورا ہر 70 ماؤں کی طرح پیار کرتا ہے اللہ، سمجھ آیا؟ تو اللہ سے معافی مانگو اور اللہ آپ کو معاف کر لے گا۔ ٹھیک ہے، آپ صحیح کہہ رہے ہیں، مجھے سبق دے رہے ہیں، تو میں ایسے نہیں کرنا چاہیے باپ کے ساتھ۔ میں معافی مانگتا ہوں اللہ سے، یا اللہ مجھے معاف کر دے۔ ابا جی، مینوں معاف کر دیو، مینوں نہیں پتہ سی کہ تسی انج کیتا سی اپنے والد نال، تے مینوں ابا جی معاف کر دیو، میں آئندہ نہیں کراں گا اس طرح، کہ مینوں پتہ نہیں سی۔ ابا مینوں معاف کر دیو، میں آئندہ کم وی آپ کراں گا، سارے گھر دے وی دیکھ بھال میں خود کراں گا۔ اور میں تہانوں پتر، ایہہ توں روٹین چنگا کیتا، توں ختم کر دتی ہے۔ ہاں جی۔ ایہہ اگاں تیرا پتر جمیا تے اوہ تیرے نال ایویں کرے گا۔ مینوں معاف کر دیو۔ میں کیتا تے میں پایا۔ ظلم کیتا۔ میں تینوں پتر معاف کیتا، معاف کیتا۔ میں نہیں کراں گا آئندہ ایویں تہاڈے نال۔